کردے ہیں جلاء الافہام کتاب دا نام لکھن والے علامہ ابن قیم الجوزیہ شاگرد حافظ ابن کثیر دے اور حافظ ابن کثیر شاگرد سلفیہ دے امام ابن تیمیہ دا ابن قیم جوزی ہوئے ابن کثیر ہوئے ابن تیمیہ تینوں بندے جڑے نے یہ ساڈے نالوں زیادہ ساڈے بیلیاں دے نزدیک معتبر نے بلکہ انہاں دے امام نے جلاء الافہام دے اندر جڑی صلاۃ و سلام دے اوتے کتاب علامہ ابن قیم الجوزیہ نے لکھی ہے او دے وچ روایت لے کے آئے 70,000 فرشتہ صبح دے ٹائم میرے محبوب دی بارگاہ وچ سلامی پیش کرن واسطے آندا ہے صلاۃ و سلام پڑھن واسطے روضہ انور تے آندا ہے اور 70,000 شام ویلے آندا ہے تے جڑا ایک واری آندا ہے قیامت تک اونوں واری کوئی نہیں ملنی یہ تے فرشتیاں دی حاضری ہے تے غلاماں دی حاضری دا اندازہ ہی کوئی نہیں اس واسطے میں کہہ رہے ہیں آقا جی تے بوئے تے غلاماں انہیں نہیں کہا پڑھنا مل کے ذرا باما دے بلند بخل چھوڑ کے جنہاں اپنے نبی دے ذکر دے بخیلی کرے اس تو بڑا بخیل کوئی کائنات ہے کوئی نہ محبت نال آقا جی تے بوئے تے غلاماں دیا ٹولیاں آقا جی تے بوئے تے غلاماں دیا ٹولیاں آقا جی تے بوئے تے غلاماں دیا ٹولیاں ایکو پہ سونا دائے لکھا دیا